السلام علیکم. آج دا سونا جہا پروگرام تھوڑے واسطے گھن کے آیا کہ سارا پیج ہے ایک تھی گیا پرانا وال نواں پیج بنا کے دا سے سارے دوستاں کو سبے دوستاں کو ڈھیر مبارکاں ہوئیں کہ ایسا ولا بنا کے دا ولا سا اپنی ثقافت لکھے سوں او جرا بندہ سارے پیج کو ہیک کر کے دے او اچھے چیزاں نہیں لکھیں دا پیا سارا کلچر نہیں لکھیں دا پیا او غلیظ ویڈیو لکھیں دا پیا تو میں معذرت کرے سا کہ جیرے سارے دوستوں کو دیکھنے پین ہوں ایک ثقافتی ولا ہے کہ ہوں سونے جہ رنگ سونے جہ نظام نال سونے جہ شاعری نال سونے جہ لوک انداز لوک گائکی لوک موسیقی شاعری سریکی دا سارا سونا کلچر او ڈھول او واجے او سارے جڑے لاؤ او ونگاراں او کھو او ڈاند سارا کلچر او سارے سیرے او سارے محفلاں او سارے بیٹھکاں او سارا بھا بال کے سیکڑ رل کے باہون او سارے کلچرل چیزاں سارے نے ساریاں ولات والے اپنے پیج تے اندے چو سارے شوبز دے رنگ بھی ہو سن اگر تو کو علم ہو سی دیہات کیونکہ ہن دنیا ایک ماڈرن دنیا آکھی ویندا ہے کو اندے آکھا ویندے ماڈرن جی دنیا بن گئی اندے ہر شے دا نیٹ دا دور ہے سارے بڈھڑے یادے بیٹھے نے بچڑا چیک کراں سویرے می آسی کے نا یہ سارے چیزیں ہوں نیٹ دور ہوں تو اساں شوبز دی وڈی تو وڈی خبر ڈیسو راحت فتح علی خان دی خبر ڈیسو ہندوستان دی شوبز دی بھی ڈیسو اساں سلیمان خان شاہ رخ خان بھی دسیسو اساں شان بھی دسیسو اساں سلطان رئی بھی دسیسو اساں منصور ملنگی احمد نواسی نے دسیسو اساں جدید موسیقی دا مجاہد منصور دسیسو محسن ملنگی دسیسو گلاب دسیسو سارے فنکاراں دے بارے دسیسو اساں کلچرل چیزاں لکھیسو ہاں اساں اپنے اسلامی تہوار ماہ رمضان اساں او تراویاں لکھیسو سارا کلچرل چیزاں عید نماز لکھے سو اساں اپنے دینی مسائل انشاءاللہ تو سکرین تے لکھے سو سارے چیزاں سارے رنگ ثقافت دے تھوڑے نویں پیج تساں ہاں نام بھی دسے نا تساں کو فالو کرنا ہے جی اون پیج دا نام ہے شوبز دے رنگ کوثر شہباز کا سنگ اگر میں اردو دساں وچا شوبز کے رنگ کوثر شہباز کا سنگ اندے بھی تو سارے چیزاں مل سن سارے دے سارے ایک شعر تھوڑے نام کریندا ونجا ڈوڑا ہو سی جے تک نہ نکلے گول دے وچ اتھا رزق شہین کو نہیں ملدا اتھا ڈاڑھے بندے کھس گھندن اتھا حق مسکین کو نہیں ملدا دکھ جدن بھی ملدن عاشق کو دکھ شخص حسین کو نہیں ملدا تیری آتش کوشش ضائع ویسی آسمان زمین کو نہیں ملدا تو دے دے راسو تے سارے پیج کو فالو کرے سو تے اپنی رائے ضرور دے سو اجازت دے سو اللہ حافظ.